اللہ کریم نے فرمایا جبریل مولا حکم ہوئے، فرمایا میرا خلیل آ رہی میرا خلیل مولا آرڈر کیے، فرمایا میرے خلیل دے جان تو پہلے چلا جا۔ حضرت جبریل علیہ السلام آئے، ہن آگ دے اندر تخت، اللہ نے فرمایا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم، فرمایا آگ میرے ابراہیم تے سلامتی آلی ہو جا۔ مفسرین فرماندے نے جدو اللہ نے انہی گال کی تھی پوری دنیا دی آگ ٹھنڈی ہو گئی، پوری دنیا دی آگ ٹھنڈی ہو گئی۔ اللہ نے فرمایا ابراہیم تے ٹھنڈی ہو جا۔ ہن جدو ابراہیم علیہ السلام آپ نو کسے روندیاں ویکھیا، پوچھیا حضور رو کیوں رہے ہو؟ فرمایا جدو مینوں رسیاں نال بنیا گیا اودوں نہیں رویا، جدو مینوں آگ وچ پایا گیا اودوں نہیں رویا، فرمایا جدو میرے تے ظلم کی اودوں نہیں رویا۔ فرمایا حضور رون دی وجہ کی ہے؟ حضرت ابراہیم پاک نے فرمایا اوے آگ وچ میں ڈگیا ہاں، اللہ نے مینوں نہیں بلایا، آگ نو بلایا ہے۔ فرمایا یا نار کونی، آگ نو مخاطب فرمایا ہے۔ وہ حضرت ابراہیم نو جواب آیا اے ابراہیم کائنات جکنیاں اگانے، وہ کائنات جکنیاں اگانے، میں اس آگ نو بلایا ہے جی دے ویچ میرا خلیل آیا ہے، میرا خلیل آیا۔ آگ نے اللہ دی بارگاہ سوال کیتا مولا انج کدی ہو نہیں سکدا کہ میں تیری نافرمانی کرا؟ مولا اگر میں تیری نافرمانی کر دی مینوں کتھے پاندا؟ بندہ نافرمانی کرے انہوں دوزخ کے سٹنا ہے، میرے وچ سٹنا ہے، آگے چ سٹنا ہے۔ مولا اگر میں نافرمانی کر دی میں تو پہلو ہی آگا، مینوں کتھے سٹ دا کیویں سزا دیندا؟ اللہ کریم نے فرمایا وہ اگے اگر تو میری نافرمانی کر دی تے میں تینوں پتہ کیڑی آگ چھپانا سی، مولا کیڑی آگ دے اندر ہے۔ اللہ کریم نے فرمایا وہ جیڑی میرے عاشقاں دے سینے میں بڑھ دے پے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرمایا ہو اس آگے ساڑنا سی تینوں جیڑی عاشقاں دے سینے وہ ادھے نال بھی ڈاڈی ہے میرے نبی کریم دے دیوانے۔ ہن حضرت ابراہیم پاک آگ دے اندر فرشتے چیخاں روندے نے، مولا ایک کوئی تیرا نا لینا لئی اے گیا تیرا نا لینا لا کوئی۔ اللہ کریم نے فرمایا چپ کرو، اے میرا تے میرے خلیل دا معاملہ، مولا خلیل دی مدد۔ اللہ نے فرمایا اگر تسی کرنی ہے تے چلے جا سکتے ہو، اجازت ہے تو ہن ہوا فرشتہ آیا حضور حکم کرو میں انی ہوا چلاواں چنگاریاں وچ اگ وچ بھسم ہو جا۔ اللہ نے فرمایا حضرت ابراہیم پاک نے فرمایا لوڑ نہیں، لا حاجتنا، ضرورت نہیں، حاجت نہیں۔ بدلانا فرشتہ آیا کہنے لگا حضور میں سارے بدل کٹھے کر کے ہونے پر سا دے ہاں، اے پانی میں غرق ہو جان، گھر ڈوب جان، بہ جان۔ حضرت ابراہیم نے فرمایا حاجت نہیں ہے، ضرورت نہیں ہے۔ پہاڑ آڑا فرشتہ آیا کہنے لگا حضور حکم دے وہ ملیاں میٹ کر دے ہاں، انہوں مار دے ہاں۔ حضرت ابراہیم پاک نے فرمایا حاجت نہیں، ضرورت نہیں ہے۔ ان جبریل آیا ہے، جبریل آ کے کہندا ہے سونے
میں جبریل مینوں حکم کر میں تیری مدد کرنا چاہنا وا حضرت ابراہیم پاک نے فرمایا اے جبریل اینا دس دے اوے مینوں پیدا کرن والا کون ہے رب اوے مینوں جوان کرن والا کون ہے رب اوے مینوں رسیاں پوان والا کون ہے اللہ ہے اوے آگ وچ سٹان والا کون ہے اللہ ہے آگ جلان والا کون ہے انہاں کے اللہ ہے آپ نے فرمایا جبریل چپ ہو جا ہن خلیل جانے یا رب جلے ہم نے جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی سیرت طیبات چند معروضات عرض کرن دا ارادہ لے کے حاضر ہویا خالق کائنات حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ذہنی لفظی غلطی تو محفوظ فرمائے شر شیطان شر انسان تو محفوظ فرمائے عزیزان گرامی حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ اللہ سونے دے انبیاء علیہ السلام دے وچوں نے اور اللہ کریم نے آپ نو اپنا خلیل بنایا 5واں سپارہ ہے سورۃ النساء اور 125 آیت نمبر دا جز میں تلاوت کیتا ہے اللہ سونے فرمایا کہ ہم نے بنایا ابراہیم کو اپنا خلیل واتخذ اللہ ابراہیم خلیلا اے بہت بڑا اعزاز ہے اللہ دی طرفو جناب ابراہیم پاک نو کہ اللہ سونے نے اپنا خلیل بنایا عزیزان گرامی امتیازی شان اللہ نے دیتی نبیاں دے وچوں اپنا خلیل بنایا خلیل کنوں کیا جانا خلیل اس سچے دوست نو کیا جاندہ ہے جیڑا سب کچھ اپنے یار تو وار دے وے سب کچھ اپنے یار تو قربان کر دے وے انہوں خلیل کیا جاندہ ہے عزیزان گرامی ابراہیم پاک نو اللہ سونے اپنا خلیل بنایا جتنے بھی نبی آئے اللہ نشانہ دیتیاں مقام دیتے درجے دیتے کسے نبی نو کتنا مقام ملیا کسے نو کتنا ملیا کسے نو کتنے معجزات 5 10 20 کسے نو کئی کمالات ملے عزیزانی گرامی جدو تیرے تے میرے نبی سونے دیواری آئی نا تے اللہ کریم نے اے سارے کمالات کٹھے کر کے اپنے محبوب دی جوڑی چھپا چھتے حضرت آدم پاک تو لے کے جناب عیسیٰ پاک تک جتنے کمالات آئے اللہ نے سب نو اکٹھا کر کے وہ سارے کمالات اپنے محبوب نو عطا فرمائے اور عزیزانی گرامی اللہ سونے نے حضرت ابراہیم نو خلیل بنایا ہے تے تیرے میرے نبی نو حبیب بنا چھڑے حبیب بنایا عزیزانی گرامی حضرت ابراہیم پاک اے رب دے خلیل نے اے تعریف جے نیچ رکھیا جت گل دا مزہ آئے گا خلیل ہوندہ ہے جڑا سب کو جوار دے وے اپنے یار کو ابراہیم رب دا خلیل ہے تے رب میرے نبی دا خلیل ہے رب میرے نبی دا خلیل ہے ابراہیم اللہ دا خلیل اور اللہ نبی دا خلیل توجہ کس طرح ابراہیم پاک نو اللہ خلیل بنایا
حضرت ابراہیم علیہ السلام نے سب کچھ قربان کر چھڑیا، سب کچھ وار چھڑیا۔ اللہ دی ذات تو جو بھی امتحان آئے آپ دی زندگی دی اندر، بڑے بڑے مشکل، بڑے بڑے کٹھن امتحان آئے، سب کچھ وار چھڑیا، اور اللہ نے امتحانات دی اندر ثابت قدمی بھی عطا فرمائی۔ اللہ کا قرآن فرماتا ہے اسی ابراہیم کو بڑے بڑے اوکھے امتحان ہیں، فاتمہن، کامیاب ہوئے اس دے اندر، پھر اسی لوگاں دا امام بنایا ابراہیم نو۔ عزیزہ نے گرامی، حضرت ابراہیم پاک نے سب کچھ رب تو وار چھڑیا ہے، تے رب نے سب کچھ کٹھا کر کے حبیب نو عطا فرما چھڑیا، حبیب نو عطا فرما چھڑیا۔ میرے نبی کریم دے دیوانے، اللہ ساڑھے نبی دا خلیل، ابراہیم اللہ دے خلیل۔ توجہ فرماؤ ذرا میری نبی کریم دے دیوانے، ان حضرت ابراہیم دا تعارف کیے، آپ شہر بابل اچ پیدا ہوئے۔ حضرت جناب ابراہیم پاک نمرود دا دور سی، اور 4 ایسے حکمران آئے نے جنہ بیک وقت پوری دنیا تے حکمرانی کی تھی۔ کنے حکمران جی؟ 4، جنہ چو 2 مومن نے، 2 کافر نے۔ عزیزہ نے گرامی، پہلے مومن حکمران جنہ دی پوری دنیا تے حکمرانی سی، اللہ دا نبی حضرت سلیمان علیہ السلام، پوری دنیا تے حکمرانی۔ اور دوسرے مسلمان حکمران سکندر ذوالقرنین، پوری دنیا تے حکمرانی کی تھی۔ اور جیڑے کافر حکمران سن جنہ دنیا پوری تے حکمرانی کی تھی، انہیں جو پہلا سی نمرود ابن کنعان، انہیں پوری دنیا تے حکمرانی کی تھی۔ ایدی عمر دے بارے چاہندہ 800 سال عمر سی تھی، 400 سال انہیں حکمرانی کی تھی۔ اور جدو حکمرانی ملی تے تکبر چاہ گیا، غرور چاہ گیا، آنا ربکم الاعلی، کہنے لگا میں خدا ماں میں نو سجدہ کرو۔ چاہیدہ سی کہ جھک جاندہ، نرم ہو جاندہ، لیکن انہیں خدائی دا دعویٰ کیتا۔ اور چوتھا جڑا حکمران ہے او دا نام ہے شداد، انہوں بخت نصر بھی کیا جاندہ ہے۔ عزیزہ نے گرامی، انہیں جدو اعلان کیتا نمرود ابن کنعان نے خدائی دا دعویٰ کر کے کہ میں نو سجدہ کرو، اور جتھے بندے سجدہ نہیں کر سکتے سن، انہیں اپنے نام دیاں، اپنے تصویر دیاں، پتھر دیاں مورتیاں بنوائیاں، بت بنوائے۔ انہیں کیا چلو میری بارگاہ میرے کول نہیں آ سکتے، میرے سامنے میں نو سجدہ نہیں کر سکتے، اے میریاں مورتیاں نو سجدہ کر لیا کرو۔ عزیزہ نے گرامی، ہر طرف ہنیرہ ہی ہنیرہ ہے، ہر طرف جہالت ہی جہالت ہے، انسانیت آدمیت سسک دی پئی ہے۔ عزیزہ نے گرامی، اللہ نو دنیا تے پیار آیا، اور اللہ نے فرمایا میں اپنا نبی ٹورا، اپنا نبی بھیجا جیڑا ہنیریاں وچ روشنی کرے۔ عزیزہ نے گرامی، حضرت ابراہیم پاک علیہ السلام ہن آپ دے آمن دا ویڑا قریب ہو گیا ہے، ادھر ہر طرف ہنیرا ہے، ہر طرف جہالت ہے، ہر طرف گمراہی ہی گمراہی ہے۔ ادھر الہین نمرود علیہ اللعنہ ستا ہے، راتی خواب ویندہ ہے۔ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لیو، توجہ کرو، اے نمرود ستا ہے، خواب ویندہ ہے، اسمان تو ایک تارا طلوع ہویا ہے، وہ جدی روشنی دینا، چاند دی بھی روشنی ختم ہو گئی، سورج دی بھی روشنی ختم ہو گئی، وہ سارے مدم پہ گئے، جلدی دینا لٹھے آئے، اٹھ کے نجومیاں نو بلایا ہے، نجوم
نجومی بولے وہ حیران کیوں ہیں پریشان کیوں ہیں ایک کہن لگا میں خواب تک آئے نجومی کہن لگے ان قریب ایک بچہ پیدا ہوئے گا وہ جڑا تیری سلطنت نو تہس نہس کر دے گا وہ برباد ہو جائے گا تیرا تختہ الٹ جائے گا تیرا تختہ الٹ جائے گا اس بندے نے ان پابندیاں لگوانیاں شروع کر دیتیاں کہن لگے کسے مرد نو کسے عورت دے قریب جان دی لوڑ نہیں ہے اگر جائے گا سزا پائے گا جیڑا بھی بچہ پیدا ہو رہا ہے مروا رہا ہے مروائی جا رہا ہے عورت پیدا ہوندی ہے بچی پیدا ہوندی ہے چھوڑ دیندا ہے بچہ پیدا ہوندا ہے ایک قتل کروا دیندا ہے نہیں تے اعلان کردا ہے اگر اساں پکڑ لیا وہ ذمہ دار ماں پیو ہونے نے آپ ہی مار دے وہ سیال کوٹ آلیو کئی بچے قتل ہو گئے نے اے نمرود کہندا ہے اسی آن نہیں دینا ہے اللہ کریم نے فرمایا تو روکنا لائیں اسی لے آنا لے اسی لے آنا لے وہ کیویں روک سکنا ہے اسی جدو بھی کسے شاید ارادہ کرنے وہ ارادہ ضرور پورا ہوندہ ہے انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون اللہ اکبر اللہ فرماندا ہے تو ڈکن والا ہے اسی لے آن والے ڈک نہیں سکدا میرے نبی کریم دے دیوانے ادھر حضرت ابراہیم دے والد حضرت جناب تاروخ آپ دی اماں جناب امیلہ بعض بندے آندے نے کہ حضرت ابراہیم علیہ السلام دے والدین ایمان آلے نہیں مومن نے ہمیشہ ایک گال یاد رکھیا جائے نبی کریم علیہ السلام دی حدیث مبارکہ کریم آقا نے فرمایا حضرت آدم پاک تو لے کے حضرت عیسیٰ پاک تک حضرت اماں حوا تو لے کے جناب سیدہ آمنہ تک اللہ کریم نے مینوں پاک پشتاں وچوں پاک ارحام وچ منتقل فرمایا ہے میرے جتنے بھی والدین نے انہاں وچوں کوئی بھی مشرک کافر ہو سکدا نہیں اللہ کریم نے شانہ عطا فرمائیاں انبیاء دے والدین مشرک نہیں ہوندے نبیاں دے والدین شان آلے ہوندے نے مقام آلے ہوندے نے توڑا تو موڈ ہوئے توجہ ہوئے تو میں قرآن دی ایک آیت پڑھنا چاہنا اللہ نے شان کی دی مقام کی دی انبیاء دے والدین اس تو استدلال کرانگا سورہ بقرہ آیت نمبر 248 محبت نال فرما دے ذرا میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنال واللہ دا قرآن اعلان فرما رہے رب کائنات نے فرمایا وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ إِنَّ آيَةَ مُلْكِهِ أَن يَأْتِيَكُمُ التَّابُوتُ فِي سَقِينَةٍ من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين اللہ دا قرآن فرما رہے
میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے یہودیاں دے کول ایک نشانی ہے اللہ دا قرآن بیان فرما رہے جدا وسیلہ دے کے دعاواں منگ دے جدا وسیلہ دے کے بیماریاں تو شفا منگ دینے ایک صندوق وہ صندوق اندر کیے اللہ دا قرآن بیان فرما رہے رب کائنات نے فرمایا بادشاہی دیے نشانی ہے اس دے اندر اللہ کریم نے وہ دلان دا چین رکھے آئے لفظات غور کرو صندوق بادشاہی دی نشانی ہے اے دے اندر دلان دا چین سکینتم من ربکم اللہ نے دلان دا چین رکھے آئے وبقیتم مما ترک آل موسیٰ وآل ہارون اللہ کریم نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام دے ترکے دیاں چیزاں حضرت ہارون علیہ السلام دے ترکے دیاں چیزاں اس صندوق دے اندر موجود نے تحملہ الملائکہ فرشتے اٹھان دینے فرشتے چاند دینے ان فی ذالک لآیۃ لکم ان کنتم مؤمنین اللہ کریم نے فرمایا وہ اگر تسی ایمان رکھ دیو تو اڈے واسطے نشانیاں نے وہ توجہ کرو صندوق دے اندر حضرت موسیٰ دے نلین نے حضرت ہارون علیہ السلام دے مقدسات نے وہ اللہ دے فرشتے چاندے نے اٹھان دینے انہیں یار توجہ کرو جس صندوق دے اندر وہ اللہ دے نبیاں دے نال وہ لگی ہوئی چیز ہوئے وہ صندوق شانہ والا ہے تے جڑا نبی وہ ماں دے پیٹ چوئے ہوندہ ہے وہ ماں کیوں نشانہ والے وہ ماں کیوں نشانہ والی ہیں وہ ماں کیوں نہیں مقام والی ہیں انہاں ماں دیاں کی عظمتاں ہونیاں نے وہ جنہاں اللہ نے وہ انبیاء دیاں نبیاں دیاں ماں بنائیاں نے وہ میرا دل کردہ ہے میں 13واں پارہ سورہ یوسف دی بھی ایک آیت پڑھ دیا سورہ یوسف دی ایک آیت پڑھا وہ میرے نبی کریم دے دیوان آیت دا نمبر 93 اللہ دا قرآن فرما رہے ایک اللہ دا نبی ہے جدا نام حضرت یوسف علیہ السلام باپ جناب یعقوب اکھاں دی بینائی چھوڑ گئی ہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا اذهبوا بقمیصی هذا فألقوه على وجهي يأتي بصيرا وأتوني بأهلكم أجمعين اللہ دا قرآن فرما رہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا اذهبوا بقمیصی جدو میری قمیص فَأَلْقُوهُ عَلَى وَجْهِ أَبِي يَأْتِ بَصِيرًا میرے باپ دے چہرے تے لوگے اکھاں تے لوگے روشنی آ جائے گی سیال کو ٹالے گل میں سنانی ہے فیصلہ تسی کرنا ہے اگر نبی دے نام وہ لگی ہوئی قمیض اکھاں تے لائیے
اوے روشنی آ جاندی ہے کہ جڑا نبی 9 مہینے ماں دے پیٹ چریا ہے او ماں کنے چانن والی ہونی ہے ماں کتنے چانن والی ہونی انبیاء دے والدین ایمان والے ہوندے نے صاحب ایمان کافر نہیں مشرک نہیں ایمان والے میرے نبی کریم دے دیوانے آؤ ذرا گل لمبی نہ ہوئے حضرت ابراہیم علیہ السلام آپ دی ولادت باشادت دا ویلا قریب آیا نجومی نے دسیا نجومی کہن لگے وہ نمرود کتاباں دستیاں نے ستارے دس دینے اس سالو بچہ ماں دے پیٹ جیاں جانا اس سال آ جانا نمرود کہن لگا سب نو وکھرے وکھرے کر دے مرد سارے جنگل چلے گئے بیبیاں گھر نے ہر دے گھر دے فوجیاں دی ڈیوٹی لگ گئی اگر کوئی مرد گھر جاوے مار دیو قتل کر دیو اے بچہ نہیں آنا چاہیے اے بچہ نہیں آنا چاہیے مار دے وہ جناب حضرت ابراہیم پاک دے والد گرامی حضرت جناب تارخ دی ڈیوٹی اپنے بوے دے اگے لگ گئی ہے اللہ کریم نے فرمایا وے تو مروائی جانا ہے وے اسی جنوں لے آنا وے کون مروا سکدا کون مروا سکدا ہے وہ جنوں اسی لے آنا ہوئے وہ جنوں وسانا ہوئے وہ اگر کوئی بندہ جنوں رب مارنا چاہے کوئی بچا نہیں سکدا ہے وہ جنوں رب بچانا چاہے کوئی مار نہیں سکدا ہے وہ میرے نبی کریم دے دیوانے او یور نال پیار کرن والے تے کھڑی والا بابا بولیا حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ہر دم روے خیال میرے وچ آتے ہور تے کچھ نہیں سجدہ وہ جس دیوے نو وہ آپ جلاوے قد کسے تو بجدا وہ جس دیوے نو وہ آپ جلاوے وہ قد کسے تو بجدا میرے نبی کریم دے دیوان حضور نال پیار کرن والے ان نجومیاں نے آکھیا آج رات ہونائی ماں دے شکم ہن حضرت جناب تارخ دی ڈیوٹی اپنے بوے دے اگے اللہ کریم نے فرمایا جنہ مرضی زور لا لے انہیں آنا ہی آنا ہے انہیں آنا ہی آنا ہے جنہیں تیرا تختہ پلٹنا ہے انہیں آنا ہی آنا ہے میرے نبی کریم دے دیوانیوں اور حضرت جناب ابراہیم پاک ماں دے شکم اندر آگئے وہ وقت دا پنچھی مخصوص پرواز کردہ رہا وہ ویلا لنگ دا رہا ادھر حضرت ابراہیم علیہ السلام آپ دی ولادت دا ویلا قریب نیڑے آیا
آپ دی اماں نو پتہ لگیا ہن بچہ آن والا ہے، بچے دی ولادت ہون والی ہے۔ آپ نے جنگل دا رخ کیتا، غار چائیاں، آپ غار اندر آئیاں۔ حضرت ابراہیم علیہ السلام جدو پیدا ہوئے نے وہ غار روشن ہو گئی ہے، وہ غار جگمگ ہو گئی ہے۔ وہ ماں نے پیار کیتا ہے، ماں نے محبتاں کیتیاں نے، وہ سینے دے نال لایا ہے، فرمایا پترا میں تینوں لے جا نہیں سکنی، میں تینوں وہ سینے نال لا نہیں سکنی، میں تینوں دودھ پلا نہیں سکنی۔ وہ اللہ دے سپرد کیتا ہے، ٹر گئے غار دے منہ اگے نکا جا پتھر رکھیا۔ اللہ کریم نے فرمایا جبرائیل جی رب جلیل حکم ہوئے، فرمایا میرا خلیل آیا ہے، اسی خلیل دے کھان دا انتظام کرنا ہے، خوراک دینی ہے، مولا حکم لا آرڈر لا۔ اللہ کریم نے فرمایا وہ میرے خلیل دیاں دو انگلیاں منہ وچ پا دے۔ وہ جدو منہ وچ پائیاں نے ایک وچو دودھ آندا ہے، ایک وچو شہد آندا، ایک وچو دودھ آندا ہے، ایک وچو شہد آندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام رب رکھا ہے آپ دا، اللہ پیا پالدا ہے اپنے خلیل نو۔ بچہ جی میں ہفتے وچ وددا ہے، ابراہیم پاک ایک دن چ ود دے دے، جی میں بچہ مہینے وچ وددا ہے آپ ایک ہفتے وچ ود دے نے، وہ جی میں بچہ سال چ وددا ہے ابراہیم پاک آپ ایک مہینے وچ پرورش پاندے نے، ود دے نے، کیونکہ وقت بڑا تھوڑا ہے، کام بڑے زیادہ نے۔ وہ اجے بتانو بھی توڑنا ہے، وہ توحید دا نعرہ لانا ہے، اجے نعرے نمرود چھوی ہونا ہے، اجے اسماعیل دی گردن دے چھری بھی چلانی ہے، اجے چھری چلا کے وہ اللہ دی بارگاہ وچوں انعام بھی پانے نے، وہ رحمتاں دا بھی مستحق بننا ہے، وہ کام بنے نے، اجی اللہ دا گھر کعبہ بھی بنانا ہے، جتھے قیامت تک لوگ طواف بھی کر دے رہن گے، آپ نو یاد بھی کر دے رہے۔ طواف بھی کر دے رہن گے، آپ نو یاد بھی کر دے رہن گے۔ ابراہیم پاک ماں نے ہونا تے ویکھنا کہ میں تے نکا جا پتھر لایا سی، تھے تے بڑا وزنی پتھر رکھے آ گیا غار دے منہ تے۔ ماں پریشان ہو گیا، حیران ہو گیا، پتھر ہٹاویے کینج پتھر کینج ہٹن گے۔ ماں نیڑے جاندی ہے، پتھر پیچھے ہو جاندا ہے، پتھر پیچھے ہو جاندا ہے۔ کوئی سلسلہ چلدا رہا، ایک دن ماں دے دل وچ خیال آیا میں ابراہیم نو دنیا بھی کھاواں، باہر لے آواں۔ وہ جدو باہر لے آندا ہن حضرت ابراہیم پاک ماں کو پوچھتے نے، اماں اے کیڑا جانور ہے، اے کیڑا جانور ہے؟ ماں کہندی ہے بیٹا اے گائیں میں، اے گائیں میں۔ پھر پوچھتے نے اماں اے کیڑا جانور ہے؟ بکری ہے، اے اونٹ ہے۔ ماں کو سوال کیتا، اماں انہاں دا پروردگار کون ہے؟ انہاں دا پالن والا کون؟
حضرت ابراہیم پاک نے ماں دے کولو سوال کیتا فرمایا پترا کنج دے سوال کرنا ہے حضرت ابراہیم پاک نے فرمایا اما میرا پروردگار کون ہے میرا رب پالن والا ماں نے سینے نہ لایا فرمایا تیری پالن والی میں اما تیرا کون ہے حضرت ابراہیم نے سوال کیتا جناب ابراہیم نو ماں نے جواب دیتا وہ میرا پروردگار تیرا باپ تاروخ ہے وہ میرے باپ دا پروردگار کون ہے نمرود ہے نمرود دا پروردگار کون ہے وہ ماں نے سینے نال لایا وہ متھا چومیا فرمایا اے اوئے جندے تو لکھاں قربان ہے ماں نو پتہ لگ گیا اے اوئے جدے تو ہزاراں قربان ہوئے نے لکھاں قربان ہوئے اور حضرت ابراہیم پاک آپ نو گھر دے اندر لے آندا گیا گھر دے اندر گئے اور اللہ دے نبی حضرت ابراہیم پاک نے گھر تو تبلیغ دا سلسلہ جاری فرمایا وہ گھر تو تبلیغ شروع کرنا ہے اللہ دے نبیاں دی سنت ہے اللہ اکبر کتھوں تبلیغ کرنی چاہی دیئے سارے نہیں بولے کرتا اللہ اکبر کبھی آج بندے ماشاءاللہ چوکاں جو بڑی تبلیغ کر دینے دکانہ تے بڑی تبلیغ کر دینے ریڑیاں تے بڑی تبلیغ کر دینے لیکن جدو بھی تبلیغ شروع کرنی ہے کتھوں کرنی ہے گھر تو تبلیغ شروع کرنی ہے بھئی گھر کر کے آتے پھر بار آ اے نوے بار ماشاءاللہ تبلیغ کردہ پھر تے گھر کدی ہوئی نہ ہوئے توجہ فرمائے میرے نبی کریم دے دیوانیوں حضور نال پیار کرنا لو اللہ دے نبی حضرت ابراہیم پاک نے جدو ویکھیا آپ دا جڑا چاچا یازر ہے بت بناندا بھی ہے بت گر بھی ہے بت پوجن والا بھی ہے آپ نے اپنے چاچے نو بلایا فرمایا یہ کی پہ کرتا ہے اللہ دے قرآن نے نقشہ بیان فرمایا سورت الانعام 7واں پارہ اللہ دا قرآن آیت نمبر 74 اللہ دا قرآن بیان فرما رہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آذَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أراك وقومك في ضلال مبين آپ نے اپنے چاچے نو فرمایا اتتخذوا اصناما آلہا پتھر دے خدا بناونا پتھر دے بت بناونا انہیں کہ ہاں بناونا ابراہیم پاک نے فرمایا میں ویناما تو بھی گمراہیں انی اراکا وقومکا اور تیری ساری قوم بھی گمراہ فرمایا پتھر دے بت کیوں بنونا انہاں کہ ابراہیم اے ساڈا خدا نے اے ساڈے معبود نے اے ساڈے مسجود نے ابراہیم پاک نے فرمایا جڑا پتھر دایو وے وہ کدی خدا نہیں ہو سکدا کدی معبود نہیں ہو سکدا ہن ویلا لنگدا گیا حضرت ابراہیم پاک آپ نو ایک دنوں نہ کھیا ابراہیم اوے تیرے دوجے بھی پھرا چاچے دے پتر اوے بت ویچن جاندے نے تو بھی لے جا ہن چاچے دے پتر بت ویچ دے نے آوازاں لاندے نے بڑے بڑے سونے بت نے اے کرے گا بخار دور کرے گا سر دی پیڑ دور کرے گا اے خدا رزق دے گا آوازاں لاندے نے ویچ دے نے ہن حضرت ابراہیم پاک آپ نے بت لے آئے گال ویچ رسی پائی نہ
नाली दे अंदर गोते देंदे जा रहे ने, नाले आवाज़ां मारदे जा रहे ने। लोगो ओए बुत ले लो जेड़ा सुनदा भी नहीं है, ओए जेड़ा हिलदा भी नहीं है, ओए जेड़ा खुद खा भी नहीं सकदा है, ओए खुद चाह भी नहीं सकदा है, ओए जेड़ा मक्खी उड़ा भी नहीं सकदा है। ओए कमाई बोली कहन लगी इब्राहिम मैनू एक बुत दे। आपने फरमाया अम्मा ओए तेरा पुराना बुत किधर गया है। माई कहन लगी सोने ओ सोने दा से कोई चोरी करके ले गया है। हजरत इब्राहिम पाक ने फरमाया अम्मा कमली हो गई है, ओए जेड़ा आप नहीं बच सकिया है तैनू की बचा सकदा। जेड़ा आप नहीं बचिया तैनू की बचा सकदा है। माई कहन लगी पुत्रा बचाण वाले भी होंदे ने, बचाण वाले भी होंदे ने। अल्लाह अकबर कबीरा। तुसी मट्ठा बोलते हो मैं गुजारा कर लेना, मैं मट्ठा हो गया तुहाडे कोल को नहीं होना जा। फरमाया वे बचाण वाले भी होंदे ने। हजरत इब्राहिम पाक ने फरमाया जी जी बिल्कुल है, जेड़ा हई भी है कय्यूम भी है। अम्मा ना नफे दा मालक ना तेरे नुकसान दा मालक, ओए ने तेरी की राखी करनी। पुत्रा फिर केड़ा रब है जड़ा राखियां करदा है। हजरत इब्राहिम पाक ने फरमाया अम्मा ओए जेड़ा मेरा खुदा है। पुत्रा तेरा खुदा केड़ा है? हजरत इब्राहिम नु माई पूछ दिए ओए तेरा खुदा केड़ा है? इब्राहिम पाक ने फरमाया ओए जेड़ा मेरा भी खुदा है पूरे कायनात दा भी खुदा, पूरी कायनात दा भी खुदा है। हुण गल्या बुत वेचण वास्ते हजरत इब्राहिम कलमे पढ़ा रहे ने, कलमे पढ़ा रहे ने। एक दिन लोग इकट्ठे होके जनाब इब्राहिम पाक कोल आए, कहन लगे इब्राहिम चल बुतां दी पूजा नहीं करनी ना कर, असी एक कमर तारियां दी पूजा करने, साडे रब नू मान ला। हजरत इब्राहिम ने वेखिया तारे डुब गए। आपने फरमाया मैनू डुबण वाले चंगे नहीं लगदे, डुबण वाले खुदा नहीं होंदे। चन्न वाले आ गए, कहन लगे चन्न दी पूजा कर ले, कमर दी कर ले। पहले नजूम वाले आए ने, हुण असी आए हैं। ये साडा खुदा है, साडा खुदा है। ओए जदों चन्न भी लुक गया दिन होण लग्या, आपने फरमाया हो लुकण वाला कदी खुदा नहीं होंदा है, ओए छुपण वाला कदी खुदा नहीं होंदा है। ओए सूरज वाले आए कहन लगे इब्राहिम ओए साडे खुदा दी इबादत कर ले, साडा सारियां नाल वड्डा है। हजरत इब्राहिम पाक ने वेखिया ओए वेला लंघदा गया, ओए जदों शाम सूरज डूब गया है। हजरत इब्राहिम ने फरमाया खुदा किधर गया जे? हजरत इब्राहिम ने कहन लगे वो डूब गया है। इब्राहिम पाक ने फरमाया ओए कमले अकल ते पड़दे पै गए, ओए डुबण वाला खुदा नहीं होंदा है, तारण वाला
والا خدا نہیں ہوندا ہے روشنیاں پھیلان والا تے پھر چھپ جان والا خدا نہیں ہوندا ہے خدا او ہوندا ہے جڑا انہاں نوں روشنی دیندا وی ہے چاڑدا وی ہے ڈوبدا وی ہے خدا او ہوندا ہے جڑا انہاں نوں چلا رہا ہے انہاں نوں چلان والا خدا جے اے خدا تواڈے کو نہیں جے تسی گمراہی چ جے انہاں پتہ لگ گیا بابل وچ کہ تاروخ دا بیٹا بتاں دی بڑی کھلی مخالفت کرتا ہے بہت مخالفت کرتا ہے عزیزان گرامی ہن انہاں دا سال وچ میلہ ہوندا سی میلے والے دن چنگے چنگے کھانے بنانے بتاں دے پیراں چ رکھنے آپ میلے تے ٹر جانا پھر واپس آ کے انہاں دی عبادت کرنی انہاں حضرت ابراہیم پاک نو فرمایا ابراہیم ساڈے نال تو بھی میلے تے چل آپ نے فرمایا میں بیمار ہاں میں نہیں جانا کیونکہ جیڑا غم ہوندا ہے الغم نصف الکبر بڑھاپا بھی غم ہوندا ہے حضرت ابراہیم پاک نے اچھا کئی بندے ایتھے عقل دے پھندے دے قیدی آندے نے جی حضرت ابراہیم پاک نے جھوٹ بولیا اللہ دا نبی جھوٹ تو پاک ہوندا ہے بخاری چ بھی موجود ہے مسلم چ موجود ہے حدیث موجود ہے حضور نے فرمایا 3 مقامات ایسے نے جتھے حضرت ابراہیم دیاں گلاں نو لوگاں نے جھوٹ سمجھیا حالانکہ حقیقت تے مبنی سن نمبر 1 ایتھے حضرت ابراہیم پاک نے فرمایا میں بیمار ہاں تے جیڑا بندہ غم میں چوے وہ بھی ادھا بیمار ہوندا ہے مرض بھی ادھی بیماری ہے غم بھی ادھا بیماری نمبر 2 جدو آپ نے بت توڑے نا تو آپ نے فرمایا میں نہیں توڑیا جن دے موڈے تے کلاڑا جی ان دے کول پوچھو نمبر 3 جدو بادشاہ دے کول آیا تے آپ نے پوچھا اے کون ہے تے حضرت سارہ دے بارے چ فرمایا کہ اے میری بہن ہے عزیزان گرامی حضور نے فرمایا اے 3 گلاں حقیقت تے مبنی سن لیکن لوگاں نے حضرت ابراہیم پاک دی بات نو جھوٹ سمجھیا میرے نبی کریم دے دیوانے ہن میلے تے ٹر گئے تے پچھو ویکھیا تے حضرت ابراہیم نے بابل شہر ویل آئے ہون آپ نے کواڑا پکڑیا تے بت خانے وچ وڑ گئے بت خانے دے اندر آئے ہن حضرت جناب ابراہیم پاک نے آپ نے ویکھیا ساریاں دی اگے روٹیاں پیاں نے وہ سونے سونے کھانے پینے ابراہیم پاک نے فرمایا کھاندے کیوں نہیں کھاندے کیوں نہیں پیندے کیوں نہیں ہو کھاؤ ذرا پیو پر کون پیوے حضرت ابراہیم علیہ السلام ان نمرودیاں دے خدا کسے دی بان نہیں ہے کسے دی لات لا رہے ہیں کسے دا کان لا رہے ہیں کسے دا دھڑ لا رہے ہیں کسے دی منڈی لا رہے ہیں ان بت نو توڑی جا رہے ہیں وہ توڑ کے کلاڑا وڈے دے موڈے تے رکھ چھڑیا وہ سارے لوگ آئے نے آکے ویکھیا ساڑھے خداواں دی کوئی چھترول کر گیا ہے وہ ساڑھے خداواں نو کوئی بھن گیا ہے وہ ساڑھے خداواں دے کوئی ٹوٹے ٹوٹے کر گیا ہے کون ہے پتہ لگیا ابراہیم بابل جسے اور کوئی نہیں موجود سے حضرت ابراہیم آئے آپ نے فرمایا کیویں بلایا جو نہ کہ ابراہیم اے ساڑھے خداواں دا حال تو کیتا ہے حضرت ابراہیم نے فرمایا وہ جدے کول ہتھیار موجود ہوئے قاتل ہوئی ہوندا ہے تواڈے وڈے بت دے موڈے تے ہونا کہ ابراہیم سانو کملا بنا رہے ہیں آپ نے فرمایا کیویں کہنے لگے کدی یہ بھی ہلے نے اے نہیں مار سکدا اے تے ہلن جوگا نہیں آپ نے فرمایا چلو اے ہلن جوگا نہیں جیڑے کٹیجے نے انہاں کول پوچھ لو اے جیڑے تھلے پے نے انہاں کول پوچھ لو
انہاں کہ ابراہیم بھی بول دینے آپ نے ویکھیا لویا تتا ہے آپ نے فرمایا پھر تواڈے تے توف ہووے توانوں عقل کیوں نہیں ہوندی ہے اوے جیڑا ہلن جوگا نہ ہووے خدا نہیں ہوندا ہے اوے جیڑا اپنا آپ نہ بچا سکے اوے خدا نہیں ہوندا ہے اوے میرے خدا نو مان لو اوے میرے خدا نو مان لو اوے جیڑا ڈگیاں نو سہارا بھی دیندا ہے بیچاریاں نو چارہ بھی دیندا میرے خدا نو مان لو میرے رب نو مان لو انہاں کیا نہیں ہن انہاں دے دل وچ بڑی کھار سی انہاں کہ ابراہیم اساں تیرے کول بدلہ لینا ہی کو ساڈا چک پے لین دے ہن ٹردی جیڑی گل ہے وہ نمرود کول آ گئی انہاں کہ ایک منڈا ہی تو بتاں دی بڑی مخالفت کردا ہے تے بت توڑدا ہی ہن ابراہیم پاک نے اللہ دا خلیل سی نمرود نے آکھے لیاؤ خواب ذرا اس منڈے نے ہن اے دے کول دے دربار جڑا بندہ بھی ہوندا سی وہ سجدہ کردا سی ہن حضرت ابراہیم پاک نے سجدہ نہیں کیتا کہنے لگا نوجوان سجدہ نہیں کیتا ہے آپ نے فرمایا اے میرا سر صرف خدا آگے جھکدا ہے اللہ آگے جھکدا ہے اے وڈتے سکدا ہے جھک نہیں سکدا ہے او بڑا آگ بگولا آیا حضرت ابراہیم پاک نو کہن لگا اے منڈیا تو روڑا پانا ہے خداواں دی توہین کرنا ہے اوے تیرا خدا کون ہے توجہ یار تیرا خدا کون ہے حضرت ابراہیم پاک نے فرمایا اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت ابراہیم پاک نے فرمایا میرا رب ہوئے جڑا زندہ بھی کردہ ہے ماردہ بھی انہیں آکھے کیڑا کام میں تھا میں بھی کر لینا دو مجرم بلائے ایک جڑا آزاد ہونا والا انہوں پھانسی دے چھڑی جڑا پھانسی دے چڑھنا والا انہوں آزاد کر چھڑ کہنے لگا ہے تے کام میں بھی کر لینا ہوں اے تے میں بھی کر لینا اور حضرت ابراہیم نو پتہ لگ گیا انج قابو نہیں ہونا ہے آپ نے فرمایا انہوں میں انج دی دلیل دیوا اور اتھے بے بس ہو جاوے حضرت ابراہیم نے فرمایا قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا يهدي القوم الظالمين ابراہیم پاک نے فرمایا میرا رب ہے یأتی بالشمس من المشرق فرمایا میرا رب سورج مشرق مغرب مشرق چو طلوع مغرب غروب کردہ ہے مفسرین فرماؤندے نے بڑی خوبصورت گل لکھی آپ فرماؤندے نے اللہ نے فرشتیاں نو حکم دے چھڑیا اگر نمرود کہندہ مشرق چو میں چاڑنا وا مغرب چ میں غروب کرنا وا وہ اپنے رب نو کے وہ مغرب چو چاڑے مشرق چ غروب کرے اللہ کریم نے فرمایا وہ فرشتے ہو جی مولا فرمایا سورج دیاں تناباں پھڑ لو مولا کی ہون لگا ہے فرمایا آج اسی قانون بدل دینا ہے یار جھوٹا نہیں پہن دینا
فرمایا یار جھوٹا نہیں پہن دینا یار جھوٹا نہیں پہن دینا وہ اپنا قانون بدل لینا ہے وہ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لے حضور نال محبت کرنا لے توجہ کرو ہونا کیا منڈیا بہتیاں دلیلاں نہ دے ہن قوم کول پوچھ دیندا کی کرنا جے ہونا کیا بھئی ساڑو انہوں کئیاں نے کی مشورے دیتے کئیاں نے کی مشورے دیتے ہن میرے نبی کریم دے دیوانے ایک مہینے لکڑیاں کٹھیاں کیتیاں 30 دن اندازہ کرو کنیاں لکڑاں ہونیاں ہن میرے نبی کریم دے دیوانے 45 فٹ لمبا 45 فٹ چوڑا 30 فٹ گہرا وہ کمرہ جا بنایا جتھے آگ باننی سی میرے نبی کریم دے دیوان مہینہ پورا لکڑیاں جمع ہوندیاں رہی لکڑیاں جمع ہوندیاں رہیاں ہن حضرت ابراہیم پاک نارے نمرود جا رہے نے نارے نمرود جا رہے نے ہن کتب چایا ابراہیم نو آگے چپایا عارف کہیں دینے آگے چ نہیں اینا دی کی جرت سی ابراہیم نو آگ وچ پا دے حضرت ابراہیم نے آگ نو پسند کیتا ہے آگ نو پسند کیتا ہن بندے نے منجیک بنائی اس لئین نے پہلی واری گلیل ٹائپ بنائی منجیک جیڑی جنگائے چ بھی کام ہوندی رہی قلعے توڑ دیے منجیک بنائی میرے نبی کریم دے دیوان ابراہیم پاک نو وچ بٹھایا تے عاشق فرماندہ ہے جنوں یار کئیے او دے نال رہیے جنوں یار کئیے او دے نال رہیے ملن تانے کدی انہوں اوے چھڑیے نا جے کر یار دے نام دا ملتا نا جوڑی پا لئیے تھلے سٹیئے نا جے کر یار دے نام دے ہوئے ملے سولے جھوٹا لے لئیے پیشاں ہتیئے نا اور میرے نبی کریم دے دیوانے اللہ دا خلیل آگ چاہے آگ دے اندر آیا اللہ کریم نے فرمایا جبلیل مولا حکم ہوئے فرمایا میرا خلیل آ رہی میرا خلیل مولا آرڈر کیے فرمایا میرے خلیل دے جان تو پہلے چلا جا حضرت جبریل علیہ السلام ہے ہن آگ دے اندر تخت اللہ نے فرمایا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم فرمایا آگ میرے ابراہیم تے سلامتی آلی ہو جا مفسرین فرما دینے جدو اللہ نے انہی گال کی تھی پوری دنیا دی آگ ٹھنڈی ہو گئی پوری دنیا دی آگی ٹھنڈی ہو گئی اللہ نے فرمایا ابراہیم تے ٹھنڈی ہو جا ہن جدو ابراہیم علیہ السلام آپ نو کسے روندیاں ویکھیا پوچھیا حضور رو کیوں رہے ہو
فرمایا جدوں مینوں رسیاں نال بنیا گیا ادوں نہیں رویا، جدوں مینوں اگ وچ پایا گیا ادوں نہیں رویا، فرمایا جدوں میرے تے ظلم کی ادوں نہیں رویا۔ فرمایا حضور رون دی وجہ کی ہے؟ حضرت ابراہیم پاک نے فرمایا اوے اگ وچ میں ڈگیا واں، اللہ نے مینوں نہیں بلایا، آگ نو بلایا ہے۔ فرمایا یا نار کونی، آگ نو مخاطب فرمایا ہے۔ وہ حضرت ابراہیم نو جواب آیا اے ابراہیم کائنات جکنیاں اگاں نے، وہ کائنات جکنیاں اگاں نے، میں اس آگ نو بلایا ہے جی دے وچ میرا خلیل آیا ہے، میرا خلیل آیا۔ آگ نے اللہ دی بارگاہ سوال کیتا مولا انج کدی ہو نہیں سکدا کہ میں تیری نافرمانی کراں؟ مولا اگر میں تیری نافرمانی کر دی مینوں کتھے پاندا؟ بندہ نافرمانی کرے انہوں دوزخ کے سٹنا ہے، میرے وچ سٹنا ہے، آگے چ سٹنا ہے۔ مولا اگر میں نافرمانی کر دی میں تے پہلو ہی آگا مینوں کتھے سٹ دا کیویں سزا دیندا؟ اللہ کریم نے فرمایا او اگے اگر تو میری نافرمانی کر دی تے میں تینوں پتہ کیڑی آگ چھپانا سی؟ مولا کیڑی آگ دے اندر ہے؟ اللہ کریم نے فرمایا وہ جیڑی میرے عاشقاں دے سینے میں بڑھ دے پے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرمایا ہو اس آگ ساڑنا سی تینوں جیڑی عاشقاں دے سینے وہ ادھے نال بھی ڈاڈی ہے میرے نبی کریم دے دیوانے۔ ہن حضرت ابراہیم پاک آگ دے اندر فرشتے چیخاں روندے نے مولا ایک کوئی تیرا نا لین آڑی اے گیا تیرا نا لین آڑا کوئی۔ اللہ کریم نے فرمایا چپ کرو اے میرا تے میرے خلیل دا معاملہ۔ مولا خلیل دی مدد اللہ نے فرمایا اگر تسی کرنی ہے تے چلے جا سکتے ہو، اجازت ہے تو انہوں ہواڑا فرشتہ آیا حضور حکم کرو میں انی ہوا چلاواں چنگاریاں وچ اگ وچ بھسم ہو جان۔ اللہ نے فرمایا حضرت ابراہیم پاک نے فرمایا لوڑ نہیں، لا حاجتنا، ضرورت نہیں، حاجت نہیں۔ بدلانا فرشتہ آیا کہنے لگا حضور میں سارے بدل کٹھے کر کے ہونے برسا دے ہاں اے پانی وچ غرق ہو جان، گھر ڈوب جان، بہ جان۔ حضرت ابراہیم نے فرمایا حاجت نہیں ہے، ضرورت نہیں ہے۔ پہاڑ آڑا فرشتہ آیا کہنے لگا حضور حکم دے وہ ملیاں میٹ کر دے ہاں انہاں نو مار دے ہاں۔ حضرت ابراہیم پاک نے فرمایا حاجت نہیں، ضرورت نہیں ہے۔ ان جبریل آیا ہے، جبریل آ کے کہندا ہے سونے میں جبریل مینوں حکم کر میں تیری مدد کرنا چاہنا وا۔ حضرت ابراہیم پاک نے فرمایا اے جبریل اینا دس دے اوے مینوں پیدا کرن والا کون ہے؟ رب۔ اوے مینوں جوان کرن والا کون ہے؟ رب۔ اوے مینوں رسیاں پوان والا کون ہے؟ اللہ ہے۔ اوے آگ وچ سٹان والا کون ہے؟ اللہ ہے۔ آگ جلان والا کون ہے؟ انہاں کے اللہ ہے۔ آپ نے فرمایا جبریل چپ ہو جا ہن خلیل جانے یا رب جلے۔ خلیل جانے یا جلیل جانے، ضرورت نہیں، حاجت نہیں۔ ہن ویندے کیو ہن حضرت ابراہیم پاک نمرود ویکھیا وہ گلزار بن گیا، پھولی پھول کیاریاں کیاریاں، اللہ دا نبی تخت تے بیٹھا اور اینا کو ہویا کہ اللہ دے نبی نو اینج متھے تے پسینہ آیا تے جبریل صاحب پیا کرے، صاحب پیا کرے۔
अजीजा ने गिरामी एक परिंदा आया आग में छाल मारन लग गया। अल्लाह करीम ने फरमाया जिबरील परिंदा सड़े ना, सड़े ना। परिंदे को सवाल किया, उन्हें कहा बई तू किदे इस अग दे अंदर? उन्हें कहा मैं इब्राहिम नू बचा ते नहीं सकता, लेकिन इब्राहिम दे नाल प्यार करन वालियां विच शामिल ते हो सकना वा ना, बचा नहीं सकता शामिल ते हो सकना वा। अल्लाह करीम ने फरमाया जिबरील मौला हुक्म फरमाया इस परिंदे दी 1000 हाजत पूरी करनी है। इन्हें सानू राजी किया। कितनी हाजत? 1000। अल्लाह करीम ने पूछा परिंदे हाँ बोल तेरिया 1000 हाजात पूरियां हो सन। परिंदा कहने लगा मौला तेरे 100 सिफाती नाम मैनू याद ने, मैं पढ़ना वा मैनू बड़ा स्वाद आउंदा है, बड़ी चस आउंदी है, बड़ा सुरूर आउंदा है, ज़ौक लैना वा राजी हो जाना वा। मौला मैं तेरे 1000 नाम याद करने ने, तेरे सिफाती नाम 1000 ने। अल्लाह करीम ने फरमाया इनू 1000 ना याद करवा दो। गोंदल वालियो अरबी विच उस परिंदे नू अंदलीब कहंदे ने, फारसी दे अंदर 1000 दास्तान कहंदे ने, उर्दू हिंदी पंजाबी विच ओनू बोल बोल कहंदे, बोल बोल कहंदे ने। जेड़ा बागां दा परिंदा है अल्लाह दा नाम लैंदा है, अल्लाह दा जिक्र करदा है। हुण मेरे नबी करीम दे दीवाने और उधर छिपकली गिरगट फूकां पे मार दी। उन्हें क्या किसे पूछा तेरी फूक नाल की आग वध जानी? उन्हें क्या मैं इजहार करना चाह रही हूँ अपनी माज अल्लाह नफरत दा। हुण अल्लाह दे नबी नाल दुश्मनी की थी। हुण उधर परिंदे चुंझां विच पानी ले आंदे। सवाल किया बुझ जानी आग? उन्हें कहा बुझते नहीं जानी पर नबी दे नाल वफादारी हो जानी है। छिपकली दे बारे च हुजूर ने फरमाया जिथे भी वेखो इनू मार दियो, क्योंकि मेरे दादे इब्राहिम नू जदों नारे नमरूद च पाया गया तो फूका मार दी सी। मेरे नबी करीम दे दीवाने हुण 40 दिन, किन्ने दिन? 40 दिन अल्लाह दा नबी नारे नमरूद च रहा। उन्हें आख्या इब्राहिम बाहर आ जा, फरमाया ना ना हुण इंज बाहर नहीं आना है। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आपने अपनी जिंदगी दे अंदर 6000 बंदा कलमा पढ़ाया मुसलमान। हालांकि 6 लाख सी, 6 या 8 लाख गालबन उम्मत सी जनाब इब्राहिम दी। कलमा कितना पढ़िया? 6000 में। मैंने नबी करीम दे दीवाने जदों बाहर आए 1000 बंदे ने कलमा पढ़ लिया। जदों नारे नमरूद तो बाहर आए वे नमरूद ते अल्लाह करीम ने हुण मच्छरां दी फौज मुसलत की थी, मच्छरां दा अजाब दिता। ये अपने आप नूं रब खवांदा सी। लंगड़ा मच्छर इहदे नक दे जरिए दिमाग च गया और जेड़ा बंदा भी आंदा सी ये नमरूद दे सिर च माशाअल्लाह छितरां दी बारिश करदा सी, क्योंकि इहदे सिर ते सट वजदी सी, इहनूं सुकून हुंदा सी। जेड़ा भी आउंदा सी पहलो लित्तर ते फिर गल, बाद च गल करदा सी इहदे नाल। और अल्लाह करीम ने लितरां दे जरिए और मच्छर दे जरिए इहनूं इबरतनाक मौत अता कीती। और अपने खलील नबी अल्लाह ने मकाम दिता। हर नबी नूं अल्लाह ने मेराज करवाई। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आप की मेराज का भी जिक्र अल्लाह ने कुरान च कीता। आखिरी बात सुनो, मैं गल खत्म करा। मेरे नबी करीम दे दीवाने हुजूर नाल प्यार करन वाले अल्लाह दा नबी हजरत इब्राहिम पाक नूं अल्लाह ने मेराज फरमाई।
اور معراج پتھر تے اللہ کریم نے بلند فرمایا پوری دنیا وکھائی دوجی گل ہوندی ہے فرشتیاں نے اڑایا اوے بندیاں نو ویکھیا ہے پوری کائنات نو ویکھیا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ ملكوت السماوات والأرض وليكون من الموقنين اللہ کریم نے معراج فرمائے حضرت ابراہیم پاک نو حضرت ابراہیم اڑ رہے نے وہ توجہ کرو میں ساری تقریر دا جان جملہ کرن لگیا ہن ابراہیم پاک نے ویکھیا ایک بندہ گناہ پیا کردا ہے ایک بندہ گناہ پیا کردا ہے ابراہیم پاک دی معراج تے ویکھیا عرض کیتی مولا بندہ گناہ پیا کردا ہے اینو مار دے بندہ مر گیا تھوڑے جی اگے گئے ویکھیا ایک بندہ اور گناہ پیا کردا ہے حضرت ابراہیم پاک نے عرض کی تھی مولا اینو بھی مار دے تیری نافرمان تیری گستاخی تیرا گناہ پیا کردا ہے کیونکہ اللہ دے خلیل سن کدی گناہ ویکھیا نہیں کدی نافرمانی نہیں کی تھی فرمایا اینو مار دے بندہ مر گیا تریجا بندہ تھوڑا جا کے گئے تریجا بندہ ویکھیا اللہ کریم دی بارگاہ جرج کی دی مولا اے بھی گناہ پیا اینو بھی مار اللہ کریم نے فرمایا ابراہیم تھلے آجا تو بندے مروائی جا رہے ہیں وہ بندے مروائی جا رہے ہیں وہ تو معراج کیتی ہے مروا دیتے نے ایک میرا نبی ہونا میرا حبیب ہونا ہے وہ جدو معراج تے ہونا ہے تو مروائی جانا ہے انہیں بچائے جاڑے اللہ اکبر کبیرہ فرمایا تو مروائی جانا ہے انہیں بندے گناہگار بچا لینے